اللہ پاکاں دے غم دے اندر تہاڈا میرا بیٹھنا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ سٹیج دی زینت شہنشاہ نقابت ساڈے محترم مخصوص احمد سیالوی صاحب یقیناً وہ بجا فرما رہے سن کہ سی انہاں دی بیٹیاں دی بھی طرح اور انہاں دے ہتھاں وچ ہی اٹے ہوئے ہیں۔ دعائے مالک کائنات اللہ وحدہ لا شریک انہوں سے بڑی لمبی زندگی عطا فرمائے۔ عاشق رسول محترم ملک خالد حسین کیلانی صاحب المعروف بادشاہ سلامت آپ نے حکم فرمایا میرا اپنا گھر ہے، میں بالکل فری ہوں تو میں تے کبھی بھی نہ نہیں کی تھی۔ اللہ پاک نے دی محنت اپنی بارگاہ قبول فرمائے اور حضرت علامہ مولانا قاری محمد کیسر کیلانی صاحب میرا بہت زیادہ دل خوش ہویا۔ آپ نے خطاب فرمایا اللہ محمد دیاں پتران دے صدقے کر کے اس میرے بھائی نے مزید عزتاں اور برکتاں عطا فرمائے۔ حضرت علامہ مولانا قاری محمد ثناء اللہ صاحب، ناصر صاحب، بھائی محمد غوث صاحب، بھائی محمد زمان صاحب، جتنے دوست آبا بھائی سب کا شکریہ ادا کر دیا۔ درود پاک پڑھو پھر پاکاں دی گل شروع کریے۔ صلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا خاتم النبیین وعلی آلہ وصحبہ یا الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وآلنا وأولانا وملجانا وماوانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فواز بلند حضور دی ذات درود پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ قبلہ مقصود سیالوی صاحب تباہ تھی وے جندہ محمد دی آل دے نال ویر ہوئے تباہ تھی وے جندہ محمد دی آل دے نال ویر ہوئے۔ رب کعبہ دی قسمیں اساں دے ماں پیو دا دین بچ گئے علی دے پترا دی خیر ہوئے۔ اساں دے ماں پیو دا دین بچ گئے علی دے پترا دی خیر ہوئے۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبہ یا حبیب اللہ۔
مشکلاں مٹانیاں حسین جان دے میری تواڈے کول 6ویں تقریر ہے اگر تسی ذوق دے نال سنو گے تو میں پاک کا ذکر تانوں سناواں گا ورنہ جتھے آکھو گے تو دعا کر دیواں گے مشکلاں مٹانیاں حسین جان دے عزتاں ودانیاں حسین جان اللہ توڑیاں زباناں نو سلامت رکھے جڑیاں زباناں علی تے نبی دے پتراں دے قصیدے بیان کردیاں نے مشکلاں مٹانیاں حسین جان دے عزتاں ودانیاں یار مل کے پڑھو عزتاں ودانیاں حسین جان دے مشکلاں مٹانیاں حسین جان دے عزتاں ودانیاں ایک کربلا بھی آکھیا کہ واہ حسین واہ کربلا بھی آکھیا واہ حسین واہ ایک کربلا بھی آکھیا کہ واہ حسین واہ کربلا بھی آکھیا واہ حسین واہ یاریاں نبھانیاں حسین جان دے یاریاں نبھانیاں حسین جان دے عزتاں ودانیاں انج نہیں کرنا تو پھر میں اور سوکھا کردہ کہ بلا سیالوی صاحب اس تو سوکھا اور میرے کو کوئی نہیں مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ وہ ساڈا دین ایمان ہے حسین بادشاہ ونج کے دیکھو دوستو بہشت بن گئی ونج کے دیکھو دوستو بہشت بن گئی وہ کربلا دی شان ہے حسین بادشاہ کربلا دی شان ہے حسین بادشاہ ساڈا دین ایمان ہے ادائے مصطفیٰ دا نماز ہے مگر وہ ادائے مصطفیٰ دا نماز ہے مگر وہ نماز دی اذان ہے حسین بادشاہ ساڈا دین ایمان ہے اللہ دی حمد و ثنا بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ذات ببرکات بے حد بے پناہ درود پاک دا نذرانہ پیش کرنے تو بعد عظیم دوستو عظیم بزرگوں جڑی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا دعائے اللہ مجدہ الکریم حق بیانی دی توفیق عطا فرمائے بڑی توجہ اللہ فرماتا ہے انما یرید اللہ یہ جڑا لفظ انما ہے نا اے وجہ حسر ہے عربی گرامر دی اندر وجہ حسر ان واقعہ جاندا ہے ایک گول دارا ہوئے گول کراس لایا جاوے وہ دیوتے حد قید کیتی جاندی ہے کہ نہ کوئی اندروں باہر آ سکتا ہے نہ کوئی باہروں اندر آ سکتا ہے اللہ فرماتا انما یرید اللہ میں رب ہو کے ارادہ کیتا یا اللہ ارادہ کی رب فرماتا لیذہبا انکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماتا ہے میں نجاست نو حکم دیتا تو محمد دیاں پتراں دے نیڑے نہیں جانا رسول دے خاندان دے نیڑے نہیں جانا اللہ فرماتا ہے میں رسول دے خاندان نو پاک انج کیتا ہے جی میں پاک کرنے دا جی میں پاک کرنے دا بولو یار جی میں پاک کرنے دا اللہ نے نبی دے گھرانے نو پاک انج کیتا ہے جی میں پاک کرنے دا حسین پاک دی شان کسی دنیا دے بغیرت ملا مروانے نہیں بلند کی تھی حسین پاک کی عظمتاں میرے خدا نے بلند کیتیاں نے خدا دے مصطفیٰ نے بلند کیتیاں نے لیکن فتنیاں دا دور پہلے ایک پیغام لے کے جاؤ پیغام کیے آج لوگ یزید دا دفاع کرن واسطے او جناب سارے عیب چھپاندے نے جی معاذ اللہ کربلا دے اندر کچھ بھی نہ ہویا یزید پاک نے کچھ بھی نہیں کیتا ہے بس لوگاں نوں روان واسطے گلاں کر دین کسے کہانیاں بیان کر دین میں کہ یاد رکھنا جد تک اسی حسینی زندہ اسی یزید دے نعرے نہیں حسین ابن علی دے نعرے لانے تے
تے یزید دے کالے کرتوت لوگاں نوں دسنے نے ایک ایک ظلم واضح کر کے دسو اے ہن دور ہے اگر اج اپنی نسلاں نوں یزید دے کرتوت نہ دسے کہ محمد دے پتراں تے اس بے غیرت نے کڈے ظلم کیتے تے پھر یاد رکھیا جے آن والی نسل بھی یزیدیت نہیں پہچانے گی حسینیت کو نہیں پہچانے گی اج اس دنیا تے رہ کے یزید دا دفاع نہ کریے بلکہ حسین دا دفاع کریے تاکہ خدا بھی راضی ہو جائے مدینے دا تاجدار اہل سنت دا عقیدہ ہے کہ یزید آج بھی لانتی ہے کل بھی لانتی ہے قیامت والے دن تک اس لانتی رانا ہے میرا حسین آج بھی زندہ باد ہے حسین کل بھی زندہ باد ہے حسین تا قیامت تک زندہ باد ہی رہے یاد رکھنا مسلمان اج اپنی نسلاں نوں حسینیت اور یزیدیت دا فرق دسیا جائے تو حضرات گرامی حسین کون جنہ دے بارے رسول کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں میرے پتراں دی محبت ایک ایسی نیکی ہے جنوں کوئی گناہ مٹا نہیں سکتا محمد دے پتراں دے نال محبت کرنا ایک ایسی نیکی ہے جنہاں نوں کوئی گناہ مٹا سکدا نہیں تے انہاں نال بغض رکھنا ایک ایسا گناہ ہے جنہاں نوں کوئی نیکی ختم کر سکدی نہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لکل شیء اساس و اساس الاسلام فرمایا ہر چیز دی بنیاد ہوندی ہے مسجد بناڑی ہوے تھلے بنیاد جڑی ہے او ترکڑی رکھنی پوے گی دیوار بنانی ہے تے ساریاں بنیاداں ترکڑیاں رکھنیاں پین گیاں حضور فرماندے نے اسلام دی بنیاد ہے یا رسول اللہ بنیاد کی ہے فرمایا محمد دے پتراں دا پیار ہے فرمایا جس اسلام وچ محمد دے پتراں دی محبت نہ ہوے او اسلام مکمل نہیں ہو سکدا او اسلام کمزور ہے تیرا اسلام مکمل اودوں ہوے گا جدوں اس دل وچ محمد دے پتراں دی محبت رہے لیکن یاد رکھنا مسلمان میرا حسین ہو جنہ دے بارے رسول کائنات نے فرمایا الحسین منی و انا من الحسین فرمایا حسین میرے وچوں میں تے میں حسین وچوں حسین میرے وچوں میں تے میں ہن آکھو تے نویاں لفظاں وچ آقا حسین دا ذکر کر لئیے بولو یا سبحان اللہ حضرات گرامی توجہ کر دے جانا میں تھے اکھاں گا ذکر حسین ہو گا بس ہویا چوک چوک پر وہ ذکر حسین ہو گا بس اب چوک چوک پر ذکر حسین ہو گا بس ہویا چوک چوک پر وہ تیرا یزید جوتے کی نوک پر تیرا یزید ہے میرے وہ جوتے کی نوک پر وہ تیرا یزید ہے میرے وہ جوتے بغض حسین سینے میں وہ لب پر یزید ہے وہ لعنت میں بھیجتا ہوں وہ تیرے ایسے ذوق پر لعنت میں بھیجتا ہوں تیرے ایسے حضرات گرامی توجہ کر دے جانا کون حسین جڑا مہر نبوت دے کھیڈن والا ہے کون حسین جڑا جناب والا سیدہ زہرا پاک دی گود وچ قرآن دیاں لوریاں لے کے پڑھن والا ہے کون حسین جنہ دا نانا نبیاں دا امام بن کے آیا ہے کون حسین جنہ دا بابا جڑا ہے اوے ولیاں دا امام بن کے آیا ہے آخرکار حالات خراب ہوندے نے پے میرے حسین ابن علی نو خطیار ہے حسین تسین کرو مدینے نو چھوڑ کے کوفے آ جاؤ اسی تنو اپنا امام بنا لواں گے اسی اپنا رہنما بنا لواں گے پر آقا حسین جڑے تیاری فرما لئیے علی دیاں شہزادیاں نو نال لے لیا وے علی دیاں پتراں نو نال لے لیا وے علی دیاں تیاں نو نال لے لیا وے
لوگوں بڑا مشکل ویلا ہوتا ہے جدو ماں تے باپ دا شہر چھڑنا ہوئے پھر یہ کوئی عام شہر نہیں ہے وہ شہر ہے جتھے نانا محمد وسدا پیاوے وہ شہر ہے جتھے ماں زہرا پاک وسدیاں نے پہیاں کون شہر ہے جدو تیاری ہو گئی ہے کافلا چلنا چلنا نانے دے روزے سے آ گیا ہے سلام کیتا نانا جی سلام ہوئے اجو حسین جیڑا ہے نانے دے دین بچان جا رہا ہے نانے دا قرآن بچان جا رہا ہے نانے دی شریعت جڑی ہے وہ بچان جا رہا ہے آخر کار ہویا کی ہے میرے حسین جڑے نے سلام پہ کر دے نے ایک ننی جی سیدہ دیئے جدہ نا سیدہ سکینہ نے ہاتھ بن کے ہاتھ جوڑ کے آقا دی بارگاہ وچ روحنیاں نے پہیاں نال رو کے پھر روزے دیاں جالیاں نو پکڑ لیا ہوئے پکڑ کے جالی روزے والی عرض کرے سکینہ وہ کملی والیا ساتھوں تیرا وہ چھوٹ چلیا شہر مدینہ میرے امام نے سلام کرنے آوے ماں دی قبر پہ آیا نے ماں دی قبر پہ آکے حسین بن علی دے قافلے نے سلام کیتا سلام کر کے حسین جڑے جے قافلہ جڑا وے جناب والا روانہ ہو گیا قافلہ جا رہا وے مکہ آ گیا مکے میں چاہ کے حسین بن علی نے جناب والا حج عمرے دے اندر تبدیل فرمایا وے وہ قربان جاوا حسین دے مقام تو جنہاں نے قرآن دی بقا وہ قرآن بچان واسطے کعبۃ اللہ نو جناب والا خون ریزی تو بچان واسطے حج عمرے دے اندر تبدیل فرمایا میرے امام نے جدو عمرے دی ادائیگی فرما لئیے علی دیاں شہزادیاں نال نے علی دے شہزادے نال نے کافرہ چلتا چلتا مسلمانوں کربلا دی دھرتی تے آ گیا وے وہ زمین کربلا تے آقا حسین دی سواری رک گئی ہے وہ جدو سواری رکی ہے حسین نے فرمایا لوگوں وینو کی آندے نے جواب ملیا اینو میدان کربلا آندے نے حسین نے مٹی پکڑی ہے فرمایا مٹی پہچان لئیے وہی مٹی ہے وہ جڑی میرے نانے نو جبریل نے لیا کے دیتی سی اتے حسین شہید ہوئے گا اتے علی اکبر دے سینے بچ بچیاں وجن گیا اتے غازی عباس سلمدار دے بازو قلم ہونگے آخر کار آقا حسین نے غازی عباس فرمایا عباس خیمے لا دیو وہ علی دیاں تیاں دے خیمے لگ دینے پہ جدو خیمے لگ دینے پہ ادھر بغیرت بیت اللہ ابن زیاد دی طرفوں اعلان آیا وے حسین پردے دا انتظام نہ کری اسی تیرے پردے ختم کر دے وانگے اسی تیرے حجاب جڑے نے ختم کر دے وانگے حسین نے فرمایا وہ دنیا دے پتیو تسی کون ہو دیو حسین دے پردے ختم کرن والے ساڈا خاندان ہوئے جنہ دے پردے دا محافظ جڑا ہے اللہ تے اللہ دا رسول ہے آخر کار مطالبات ہوندے نے پہ حسین بیعت کرنا ہے فرمایا نانا حسین قرآن والا وے حسین نانے دے دین والا حسین نانے دی شریعت والا وے کدی دین جڑا وے اے دشمناں دی بیعت نہیں کردا حسین پاکے یزید فاسق و فاجر اے پاک ہاتھ جڑے نے پلیتاں بچ نہیں جا سکدے پھر بغیرت کہن لگے حسین اگر بیعت نہیں کردا پھر لڑن واسطے تیار ہو جا حسین نے فرمایا اے دنیا دے کتیو تسی کون ہوندے ہو مینوں تیار کرن والے میری ماں جڑی ہے مینوں پہلے تیار کر کے گئیاں نے میرے جانانا جڑے نے وہ پہلے بشارتاں دے کے گئے نے آخر کار 36 محرم نو نبی دی یاد دا پانی بند کیتا گیا وے وہ جنت دیاں وارثاں دا حوض کوثر دیاں مالکاں دا پانی بند کیتا گیا وے پر حسین جڑے نے صبر دا دامن نہیں چھڑ دے نامی دے 10ویں دی درمیانی رات آ گئی ہے میرے امام جڑے نے جناب علی اکبر نو فرمایا بیٹا علی اکبر جا میدان کربلا دا نقشہ ویکھ گیا علی اکبر پاک جڑے نے کربلا دے میدان وچ گئے نے ایک بڑھڑی مائی ہے او جڑی نال
نال روندی ہے نال کربلا صافیاں کردیاں نے علی اکبر آندے نے بی بی تسی کون ہو لوگوں جواب نہیں ملیا 3 دفعہ عرض کی تھی بی بی تسی کون ہو جواب نہیں ملیا میرے علی اکبر چل دے حسین بن علی دے خیمے وچ آ گئے نے آقا حسین نے فرمایا بیٹا علی اکبر کی منظر ویکھے ابو جی بڑا ڈاڈا منظر ویکھیا پترا دس تے سی ابو جی ایک خاتون ہے جیڑی اپنے دوپٹے دے نال کربلا صافیاں کردیاں نے نال روندیاں نے ابو جی میں 3 واری عرض کیتی ہے پر مینوں جواب نہیں ملیا میرے امام نے فرمایا بیٹا علی اکبر او میری ماں زہرا ہے انہوں پتہ ہے میرے پوتریاں نے لیٹنا ہے ایتھے علی دیاں شہزادیاں نے لیٹنا ہے کدھرے کہیں کرنا چھپ جاوے آخر کار فجر دی اذان علی اکبر نے دیتی ہے اس تو بعد امام برحق نے جماعت فرمائی ہے پھر طویل خطبہ ارشاد فرمایا دنیا دیو کتیو پہچانو میں کون میں حسین ابن علی تسی ساڈے نانے دا کلمہ پڑھن والے ہو انج نہیں کریدا نبی دیاں بچیاں نال پیار کریدا ہے پر کدو حیا کردے نے نبی دی آل دا جنہاں دے دل و دماغ تے دنیا دیاں پٹیاں بن جان آخر کار شہادتاں دا سلسلہ شروع ہو گیا وے کدی وہب بن قلبی قربان ہوندے نے پے کدی ہر قربان ہونے نے پہ کدی عباس سے بازو کرم ہونے نے پہ کدی شہزادہ قاسم دی جوانی لٹی جاندی ہے کدی سیدہ زینب دے پتران دے لاشے زمین کربلا تے گردے نے پہ آخر کار کچھ لوگ چل دے حسین کوڑائے آنے نے حسین اپنے بچڑے کیوں پیا قربان کردہ ہے اپنے پڑانجے بتیجے کیوں پیا قربان کردہ ہے ایتی وجہ کیے حسین نے فرمایا اے ہوش سی نانے دا دین رہ جائے اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او یہ شان رہ جائے لٹی جائے پاویں چونکہ حسین دی اجنانے دا زندہ اسلام رہ جائے او تیرے دن دے ترے ہائے سید ہویاں سب دیاں خشک زباناں او پھر بھی ود جانا دیتیاں او میرے غار دیاں شیر جوانا بیت یزید قبول نکیتی تکیال نبی دیاں شانا و اعظم صبر حسین دا ڈٹھا بچ کربل دے میدانا آخر کار علی دے لال دیواری آ گئی ہے وہ حسین ابن علی دیواری آئی میرے حسین پیار ہو کے وہ ذوالفقار حیدری پکڑی ہے خیمے تو باہر نکلے نے لوگاں نے آگیا وہ لگتا ہے علی ابن ابی طالب آ گئے نے حسین پاک خیمے تو نکل کے دوسرے خیمے وچ علی دیاں شہزادیاں دے خیمے وچ گئے نے وہ علی دیاں تیاں کھڑیاں ہو گئیاں ایک بہن نے سجے موڈے تے ہاتھ رکھے دوسری نے کھبے دے رکھیا میرا سید رو کے آندا ہے میری بہنوں اج مینوں الوداع کر دیتا جاوے اسی نانے دے دین واسطے قربان ہون جا رہے ہاں دعا کریا جے میری سیدہ زینب رو کے آندیاں نے حسین اسی دعا نہیں کرنی اج تسی دعا کرنی ہے حسین پاکاں دے نے علی دیاں شہزادیاں ہو شالا خیر ہوے کیوں نہیں دعا کرنی ایدی وجہ کیے علی دیاں تیاں رو کے آندیاں نے حسین تیرا امتحان ختم ہو گیا ہے وہ علی دیاں شہزادیاں دا امتحان شروع ہونے والا ہے اسی مدینیوں چلیاں ساڑھے نال ویر بھی ہے سر ساڑھے پچڑے بھی نال ہے سر ساڑھے پانچے بتیجے بھی نال ہے سر حسین ساڑھے تے او قبیلہ آ گیا ہے آخر کار امام حسین نے دلاسا دیتا شہربانوں نے پیار کیتا وے شہربانوں روندیاں نے پڑیاں فرمایا شہربانوں کیوں روندیاں عرض کیتی حضور کیوں نہ روا
او لوکاں دیاں جد اجڑدیاں تے ٹر جاندیاں نے پیکے اوے میں اجڑی کس پاسے جاواں اوے نہ سور نہ پیکے میرے امام جڑے نے امام زین العابدین وسیعتاں کیتیاں سیدہ سکینہ نال پیار کیتا اوے سواری تے سوار ہو گئے فرمایا سواری چل سواری نہیں چلدی آخرکار تین دفعہ فرمایا پر سواری نہیں چلی سواری جڑی ہے رخ خیمے ول کر دیے آندی ہے حسین کدی خیمے ول نظر مارو ایک ننی جی سیدہ دیے وہ جڑی ہاتھ بن کے آندی ہے نی سواری نہ جاویں نی سواری نہ جاویں جانا تے اگے ہی پر میرے باپ دی تھوڑی دیر مینوں زیارت کر لین دے میرے امام سواری تو تلے اترے اپنی شہزادی نو سینے نال لایا فرمایا بٹیا صبر صبر دی اولاد صبر دا دامن نہیں چھڑنا وہ علی دی پوتری رو کے آندی ہے ابو حسین ایک مسئلہ یاد آ گیا ہے ایک مسئلہ پوچھنا چاہنی ہاں میرے امام نے فرمایا بٹیا زمین کربلا تے کیڑا مسئلہ یاد آ گیا میری سیدہ رو کے آندیاں نے ابو یتیم کنو آندے نے ابو یتیم کنو آندے نے میری سیدہ دوئنی گل کی تھی میرے امام دیا ہی نکل گئیاں فرمایا سکینہ حج باپ تے بڑا یوکا سوال کی تھی اج باپ تے بڑا اوکا سوال کیتے پر جلی دلال کوئی سوال دا جواب پورا دے گا بٹیا صبر کر جا تھوڑی دیر تو بعد یتیم ہو جاویں گی جنہ دے باپ چلے جان او دیاں بہناں یتیم ہو جاندیاں نے جنہ دے جوان ویر بچھڑ جان او دیاں بہناں یتیم ہو جاندیاں نے میرے امام نے اپنی شہزادی نو دلاسا دیتا وے فرمایا یاد رکھی اج تیرا حسین جڑا ہے نانے دا دین بچان جا رہا ہے دعا کرو انشاءاللہ نانے دے دین دی خیر ہوئے میری سیدہ نے اپنے باپ نال پیار کیتا آخر حسین ابن علی جڑے نے سواری تے سوار ہو کے یزیدیاں کمینیاں ول رخ کر دیتا وے علی دا لال تلوار چلاندا وے جویں علی آپ تلوار چلاندے ہوندے سن بڑیاں بڑیاں کوفیاں لایوفیاں نو واصل جہنم کی تھاوے آخرکار ایک تیر ایسا آیا ہے جڑا میرے امام دی پیشانی بچ بجا میرے امام چکرا کے زمین تھے آگئے نے لوگو انجی آکھاں جویں قرآن زمین تھی آگئے میرے امام جڑے نے سواری تو چکرا کے زمین تھی آئے نے ادھر سیدہ زینب جڑیاں نے خیمے دی اوٹ وچوں نظر مار دیاں نے پڑیاں ویر دی سواری خالی ہو گئی ہے ویر سواری ہون ڈگ پیا ہے سیدہ سکینہ نو گود بٹھایا میرا سید زادی پیار کر دیئے سکینہ پاک آندیاں نے پپو زینب انشاءاللہ خیر ہوئے انہیں دا پیار جتک نجے کی تھا وجہ کیے میرے امام دی بہن نے آکھیا سکینہ یتیم ہو گئی ہے وہ یتیمانہ انجی پیار کری دائے آخرکار حسین پاک جڑے نے زمین کربلا تے لیٹے ہوئے نے یزیدی تلواراں لے کے آگئے جدو تلواراں لے کے آئے میرے حسین نے فرمایا دنیا دیو گتے ہو آج حسین نو آخری سجدہ کر لین دیو حسین نو آخری سجدہ کر لین دیو حسین پاک جڑے نے سجدے دی حالت چنے ایک بغیرت نیوار کیتا سر تن تو جدا کر دیتا انا للہ و انا الیہ راجعون وہ کھیتی علی کی
کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی وہ پردیس میں حسین سے وہ لوگوں زینب بچھڑ گئی وہ کملی دنیا چیتے رکھیا ابراہیم دلیلہ وہ کملی دنیا چیتے رکھیا ابراہیم دلیلہ وہ بھول گئی دنیا محمد بخشا وہ حسین دا دی کربلا میں کنے بیان کرا وہ نبی دی یاد تے کتنے ظلم کیتے گئے انہاں کلمہ پڑھن والیاں نے ظلم کیتے وہ یار اگر یہودی ظلم کر دے یا کافر عیسائی جڑے نے وہ ظلم کر دے خبر ایڈا دکھ نہ ہوندا کیونکہ وہ مسلمان ہی نہیں ہونے لیکن انہاں مسلماناں نے وہ کلمہ پڑھ کے نبی دی یاد نو ذبح کیتا وہ رسول اللہ دیاں پتراں لیا گلیاں تے خنجر چلائے انہاں لباں تے سوٹیاں ماریاں جنوں میرے امام حضرت محمد مصطفیٰ چمشیر انہاں کلمہ پڑھن والیاں نے وہ نبی دی یاد حیا نہ کیتا وہ مدینے شہر دے پتنے اتھوں ایک بیڑی کھل دی ڈٹھی وہ کربل تک جاندی بیڑی وہ لوگوں صحیح سلامت ڈٹھی وچ کربل دے وہ جا کے لوگوں وہ بیڑی ہو گئی پٹھی وہ ساری دنیا نال سکھان دے بسدی ایک بین حسین دی دکھی اسی طرح میں حسین والا کردار اپنا لئیے مشن حسین اپنا لئیے دعائے اللہ حاضری اپنی بارگاہ دی اندر شرف قبولیت عطا فرمائے اللہ پاکاں دے ذکر دے صدقے توڑیاں میریاں مشکلاں آسان فرمائے اہل بیت نال جڑے لوگ مخلص ہو کے چلے نا اللہ انہاں نو دنیا وچ بھی عزت عطا فرمائیاں نے قبر و حشر وچ بھی عزت عطا فرمائیاں عمل اور ساڈے پلے کو نہیں نہ کوئی نمازاں دا نہ کوئی روزے نے اتنے تے نہ کوئی زکاتاں نے اتنا ضرور ہے سونیا محمد دی ہر نسبت دا حیا کرن والے تو اللہ ساری زندگی رسول دی ہر نسبت دا حیا کرن والی سب بنا کے رکھے واخر دعوانا الحمدللہ رب العالمین